وسلم وابا بکرین و عمر وارجو ان اکون معہم بحبی فرمایا ایاہم و علم عملو بمثل اعمالہم. اور دنیا دے لوگوں سب تو زیادہ میرا پیار نبی دے نال ہے تے اس تو تھوڑا پیار ابو بکر دے نال ہے، اس تو بعد میرا پیار عمر دے نال ہے. میں کیا انس تیرے عمل تے اینا دے عملاں ورگے نہیں، پر تو محبت دی وجہ تو اینا دے نال ہی ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ. قیامت دے دن تو اینا دے نال ہوئے گا. محبت نہیں ہے، عقیدت نہیں ہے. سبحان اللہ. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی اینی محبت عقیدت ہے. آئیے مشہور تابی حضرت امام مسروق فرماندے نے ابی بکرن و عمرہ فرمایا و معرفت فضلها من السنہ. ابو بکر نہ محبت اور انہاں دی فضیلت جیڑی ہے سنت دی معرفت ہے، معرفت سنت ہے، یعنی نبی دی سنت تے او بندہ عمل کردا ہے. جڑا ابو بکر نہ پیار کردا ہے، جڑا عمر نہ پیار کردا ہے، کیونکہ آقا بھی ابو بکر و عمر نہ ساری زندگی پیار کردے رہے، نبی دے صحابہ نہ پیار کردا ہے. اگے پوچھا گیا حضرت خالد بن سلمہ رحمہم اللہ امام مشروق کہندے نے ابن شبرما طواف کر رہے نے بیت اللہ دا تے ایک امام نے امام حسن بصری رحمت اللہ علیہ بصرے دے بہت بڑے امام نے طواف کردے پوچھ دے نے امام حسن بصری نو آندے نے حب ابی بکرین و عمر سنتن. ابو بکر و عمر دی محبت سنت ہے. حضرت امام حسن بصری فرمان لگے لا فریضہ تو نہیں، فرض ہے، سنت نہیں. انہاں دی محبت فرض ہے، جویں نماز فرض ہے ایویں ابو بکر و عمر دی محبت بھی فرض ہے. اور ایک اور امام نے امام ابن حزم رحمہم اللہ وہ بھی فرماندے نے حبہم فرضن، پیغمبر دے صحابہ دی محبت فرض ہے، سنت نہیں. نبی دے صحابہ دی محبت کی ہے فرض ہے. جویں نماز فرض ہے، نماز تو کوئی بندہ خالی نہیں، ایویں صحابہ دی محبت بھی فرض ہے. کوئی دل ایسا خالی نہیں ہونا چاہیے جڑا نبی دے صحابہ دی محبت تو خالی ہے. امام مالک قید رحمت اللہ علیہ اندر کان صالح السلف يعلمون اولادهم حب ابی بکر و عمر وكما يعلمون السورۃ والسنہ. حضرت امام مالک فرماندے نے مدینے دے اندر لوگ اپنے